الحمد للہ العلی الکبیر المتعال والصلاة والسلام علی صاحب الشرف والکمال الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وعلی اجمعین ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا صلوا علیہ وسلموا تسلیما وقال اللہ تبارک و تعالی اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّ لَهُ لحافظون رحمت دا دریا الہی جو ہر دم وگدا مولا تیرا تے جے ایک قطرہ ہے مولا رحمت بخشی تے کام بن جاوے میرا سامعین محترم وجب الاحترام بھائیوں دوستوں بزرگوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں اور پردہ کے اندر سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماں بہنوں اس اللہ تعالیٰ دا بے حد احسان ہے کہ جس اللہ نے اس پوری کائنات میں بنایا درود و سلام آمنہ دے لال پوری کائنات دے امام جناب محمد یار اتنے کنجوس بھی نہیں ہونا چاہیے دا نبی پاک دا نام لے رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا دا کنجوس ترین آدمی ہے کہ میرا نام لیا جائے اور ان دی زبان تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے درود پاک دی چھال نہ پائے گڑ کے پڑھو سبحان اللہ میری زبان تے بار بار نبی پاک دا نام آئے دا جدہ بھی نبی پاک دا نام آئے محبت دے پیار دینا نبی پاک دے درود پڑھنا ہی اللہ برکتاں عطا فرمائے گا اللہ اچھیاں شانہ عطا فرمائے گا۔ حضرات
آج دے درس قرآن دے اندر میرے ذمہ جڑا عنوان لگایا گیا ہے وہ عظمت قرآن کہ جنہ لوگوں نے قرآن نو سینے لایا ہو میرے رب نے انہوں نے کی مقام عطا کیتا ہے۔ حضرات قسمت والے وہ لوگ نے جنہ دے بیٹے قرآن دے کاری، قسمت والے وہ لوگ نے جنہ دیاں بیٹیاں قرآن دیاں حافظاں۔ حضرات گرامی ذرا توجہ کر دے جانا، غور کر دے جانا، رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میری امت دے سب تو بہترین او لوگ نے جڑے قرآن پڑھ دے نے تے قرآن پڑھا دے نے۔ یہ چھوٹے چھوٹے بچے دیکھو کہ اللہ تعالیٰ نے یہ چھوٹے چھوٹے پھولاں دے دلان دے اندر انہاں دے سینیاں دے اندر قرآن پاک نو مکمل کر دیتا ہے، محفوظ کر دیتا ہے۔ حضرات گرامی ذرا توجہ کرتے جانا، غور کرتے جانا۔ آؤ لوگ اللہ ذو جلال دا قرآن بھی سنونا، نبی پاک دا فرمان بھی سنونا۔ اللہ برکتہ تا فرمائے دا، اللہ اونچیاں شانہ تا فرمائے دا۔ میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان یرفع بہذا الکتاب اقوام۔ اللہ عزو جلال فرمان دے نے جنہ لوگاں نے اس کتاب نو اپنے سینے دے نال لا لیا، جنہ لوگاں نے اس قرآن دے نال پیار پا لے نا، اللہ عزو جلال انہاں لوگاں دا مقام اس دنیا تے عطا کرن دے نا، اس دنیا دے اتے نا۔ جنہ لوگاں نے قرآن دے نال پیار کیتا، جنہ لوگاں نے قرآن نو اپنی سینے دے نال لا لیا، اللہ عزو جلال انہاں لوگاں دا مقام اس دنیا تے اللہ عزو جلال بلند عطا کر دین دے۔ اور جنہ لوگاں نے اس قرآن تو اعراض کیتا، جنہ لوگاں نے اس قرآن تو منہ پھیریا، میرا رب انہاں لوگاں نو دنیا تے ذلیل و خوار کر دین دے۔ ہائے اللہ میری توبہ، قسمت والے لوگ نے جنہ دے بیٹے قرآن دے کاری، قسمت والے لوگ نے جنہ دیاں بیٹیاں قرآن دیاں حافظاں۔ ہو قسمتاں والیاں ماواں نے او لوگ پتر جنہ دے کاری نے، او باپ مقدران والے نے، او باپ مقدران والے نے، لوگوں پتر جنہ دے کاری نے، پر رب دے فرشتے ہائے پیرا تھلے، اے عظمت نے قرآن دیا، واہ بات نبی سلطان دیا، حافظ قرآن دیا ماپیانو، حافظ قرآن دیا ماپیانو، رب سونے دے تاج پہناوے گا، حافظ قرآن دیا ماپیانو، رب سونے دے تاج پہنائے دا، نال ممبر نورانی اچیاں تے، اوے رب عزتاں نال بٹھائے گا، رب عزتاں انہاں توجہ، رب عزتاں انہاں دیندا اے جڑے بندے قرآن دے کاری نے، جھڑے باندے قرآن دے کاری نے۔ حضرات گرامی توجہ کر دے جانا، میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دے کھلونا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت صدیق اکبر نے اس قرآن کو سینے دے نال لایا، اللہ نے صدیق اکبر بنا دیتا، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت
عمر نے اس قرآن سینے دے نال لائے نا عمر فاروق بن گئے حضرت عثمان نے اس قرآن سینے دے نال لگائے نا عثمان نے غنی بن گئے نا رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے اس قرآن سینے دے نال لگایا اللہ ذوالجلال نے شیر خدا بنا دیتا اور پتہ چلیا جنہ لوگاں نے اس قرآن اپنے سینے دے نال لگائے نا اللہ ذوالجلال نے دنیا کائنات تے انہاں لوگاں نو مقام عطا کر دیتے نے حضرات گرامی ذرا توجہ کر دے جانا میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خیرکم من تعلم القرآن خیرکم من تعلم القرآن وعلمہ میرے پاک نبی نے فرمایا دنیا دے سب تو بہترین لوگ نے جڑے قرآن پڑھتے نے تے قرآن پڑھاندے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کول آندے نے نا تے آ کے کہندے نے سونے کوئی وصیت ہی کر دیو سونے کوئی ایسا عمل دس دیو کل قیامت دا دن ہوئے جنت بھی ملے تے تہاڈا قرب بھی ملے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوے پیارے ابو ہریرہ قرآن پڑھیا بھی کرتے لوگاں نو پڑھایا بھی کرنا حضرت ابو ہریرہ فرماندے نے سونے ہندا اجر کی ملے دا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا پیارے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اگر تو قرآن پڑھدا تے پڑھاندا اس کائنات تو چلا گیا اللہ اللہ ہر روز 70,000 اللہ پاک دے نورانی فرشتے 70,000 اللہ پاک دے نورانی فرشتے تیری قبر تے آن دے اور تیرے واسطے مغفرت دیاں دعاواں کرن دے 70,000 نورانی فرشتے تیری قبر تے آن دے اور مغفرت دیاں دعاواں کرن دے اتنا مقام ہے قرآن والیاں دا حضرات گرامی ذرا توجہ کر دے جانا مسلمان قرآن دے نیڑے آ توجہ مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آئیاں بہارا قرآن الہی نو کلام الہی نو جنہ سین لایا انہاں نال رل کے تے لٹیاں بہارا میں قرآن دے گھر سپارے تو صدقے میں قرآن دے گھر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام الہی نو جنہ سین لایا انہاں نال رل کے تے لٹیاں بہارا حضرات گرامی ذرا توجہ کر دے جانا میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ پاک دے اندر تشریف فرمانے نا مکے دے اندر انہاں ظالماں نے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم لو دنگ کرنا شروع کر دیتا ہے نا اللہ اللہ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم حضرت جعفر بنت عمر رضی اللہ تعالیٰ عنہ اور چند صحابی نے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوہ پیارے جعفر بنت عمر رضی اللہ تعالیٰ عنہ جاؤ حبشہ دی طرف روانہ ہو جاؤ نا جو ہجرت کر کے مکہ دے اندر ہو حبشہ دی طرف چلے جاؤ نا اللہ اللہ اور سب تو پہلی جو ہجرت ہوئی ہے نا وہ حبشہ دی طرف ہوئی ہے نا اور ہجرت حبشہ دے اندر 11 مرد نے تے 4 عورتاں نے نا انہاں 11 مرداں دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے نا اور انہاں عورتاں دے اندر حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود ہے اللہ اللہ حضرات گرامی ذرا توجہ کر دے جانا ایک قرآن ایسی عظمت والی کتاب ہے جس نے جنہ دلاتے قرآن نے اثر کر دیتا ہے نا وہ زندگیاں ہی تبدیل
تبدیل ہو گئی نے، انہاں لوگاں دا مقام ہی بڑھ گیا ہے نا۔ حضرات گرامی دا توجہ کر دے جانا، نجاشی دا دربار ہے نا، حبشہ دے اندر 11 مرد تے 4 عورتاں پہنچ گئیاں نے نا۔ اللہ اللہ اللہ، ادھر ظالم قریش والے نوں پتہ چلے نا، مکے والے نوں پتہ چلے نا، اللہ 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 کہ چند مسلمان نے جڑے حبشہ دی طرف چلے گئے نے، نجاشی بادشاہ دے دربار دے اندر چلے گئے نے نا۔ اللہ اللہ اللہ، انہاں مکے والیاں نے 2 سفیر جڑے نا وہ نجاشی دے دربار دے اندر بھیج دیتے نے نا، حبشہ دی طرف روانہ کر دیتے نے۔ وہ انہاں کول تحفے نے، اللہ اللہ اللہ، انہاں نے وہ تحفے لے کے نجاشی دے دربار دے اندر چلے گئے نے تے جا کے کہندے نے ساڑھے چند نہ سمجھ لوگ جڑے نے وہ تیرے دربار دے اندر آ گئے نے، چند نوجوان بے سمجھنے، نہ وہ تواڈے مذہب نو تسلیم کرتے نہیں، نہ وہ ساڈے مذہب نو تسلیم کرتے نہیں، پتہ نہیں انہوں نے کیڑا دین بنا لے۔ اور جتنے بھی حکمران ہوندے نے نا، اے فہم و فراست دے لحاظ دے نال عقل مند اور دنا ہوندے۔ نجاشی بادشاہ نے کہا بلا لینے ہیں۔ نجاشی بادشاہ نے انہاں مسلمانوں نے بلایا اور حضرت جعفر بن تیار رضی اللہ تعالیٰ عنہ آگے بڑھے۔ نجاشی بادشاہ کہندہ ہے توڑا مذہب کی ہے؟ حضرت جعفر بن تیار رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے زمانہ جہلیت دے اندر اسی تے اپنیاں بچیاں نو زندہ درگور کر دینے ساں، زمانہ جہلیت دے اندر اسی تے معاذ اللہ قرآن دیاں بھی گستاخیاں کر دے ساں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دیاں بھی گستاخیاں کر دے ساں۔ اللہ ذوالجلال نے ایک پیغمبر نو مبعوث فرمائے نا، اللہ اللہ اللہ، وہ پیغمبر نے جدو ساڑھے دے قرآن نو پڑھے نا، اسی اس پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ اللہ اللہ اللہ، تے نجاشی بادشاہ کی کہندہ ہے نا او کیڑی کتاب ہے جڑی کتاب نو تسی من دے جائے؟ حضرت جعفر بن تیار رضی اللہ تعالیٰ نے سورہ مریم دی تلاوت شروع کر دیتی ہے نا، تے حضرت جعفر بن تیار کی پڑھتے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمْ۔ نہیں یار، قرآن پڑھا جا رہا ہے تے چپ ہو رہا ہے یہ، اور نبی پاک دا فرمان جدو پڑھا جائے، قرآن پڑھا جائے تے نبی پاک دی ذات تے درود پڑھا کرو جناب محمد۔ حضرت جعفر بن تیار رضی اللہ تعالیٰ نے سورہ مریم دی تلاوت شروع کر دیتی ہے نا، وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمْ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا۔ حضرت جعفر بن تیار رضی اللہ تعالیٰ نے جدو قرآن پڑھنا شروع کر دیتا ہے، حضرات اکرامی توجہ کر دے جانا، حضرت جعفر بن تیار نے در قرآن پاک دی تلاوت نو مکمل کر دیتا ہے نا۔ نجاشی بادشاہ دیاں اکھیاں دے وچوں آنسواں دیاں لڑیاں جاری ہو گئیاں۔ نجاشی بادشاہ کی کہندا ہے نا اے تے او کتاب جڑی حضرت عیسیٰ علیہ السلام نے اس کتاب دے بارے تذکرہ کیتا ہے نا، کیونکہ نجاشی بادشاہ جڑا سی نا اے تورات دا بھی عالم سی، زبور دا بھی، اس تو علاوہ کافی زیادہ صحیفہ جڑے سی نا اینو زبانی جا سی۔ نجاشی بادشاہ دے دل تے اس قرآن نے اثر کیتا ہے نا تے نجاشی بادشاہ مسلمان ہو گیا۔ پتہ چلیا کہ قرآن نے جنہ دے دنہ تے اثر کیتا ہے، اللہ ذوالجلال نے انہاں لوگاں دی زندگی تبدیل کر دیتا ہے۔ آخری بات سننا، حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ، حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ انہاں دا جڑا باپ سی نا، حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ انہاں دے باپ تے انتقال کر گئے سی، لیکن وہ اپنی بیوی نو کہہ کے گیا سی کہ اگر اللہ نے بیٹا عطا کیتا یا بیٹی عطا کیتی انہوں قرآن دا حافظ بنا دے۔ حضرات اکرامی ذرا توجہ کر دے جانا،
اللہ ذو جلال نے بیٹا عطا کیتا حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ انہاں دی ماں اتنی غریب نہیں ہے لوگاں دے گھراں دے اندر جاندی ہے نا لوگاں دے گھراں دے اندر جا کے جھاڑو لگاندی ہے برتن دھوندی ہے نا اللہ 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 حتیٰ کہ حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ تھوڑے یہ سمجھدار ہو گئے نے نا ایک دن ماں کہندی ہے بیٹا تیرے باپ نے مینوں وصیت کیتی سی نا اگر اللہ ذو جلال نے بیٹا عطا کیتا یا بیٹی عطا کیتے انہوں قرآن دا حافظ بنانا ہے نا حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ فرما دے رہے او میری اماں جان کس طرح دیا گلاں کھادیاں پیاں جائے جاؤ مینوں مدرسے دے اندر داخل کروا کے آ جاؤ حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ دے ماں لوگاں دے گھراں دے اندر جاندی ہے نا انہاں دے برتن دھوندی ہے نا انہاں دے جھاڑو لگاندی ہے نا حتیٰ کہ کھان روٹیاں کافی زیادہ روٹیاں ایک کٹو دے اندر ایک توڑے دے اندر پیک کر کے لیندیاں رہے اللہ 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 حضرات گرامی ذرا توجہ کر دے جانا اس وقت بساں تے کاراں تے نہیں ہویا کردیاں سے لوگ پیدل سفر کریا کردے سے کن دی خاطر اس قرآن دی خاطر ایویں تے میرے پاک نبی نے نہیں فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب جنہ لوگاں نے اس کتاب نو اپنے سینے دے نال لا لیا اللہ انہاں لوگاں دے مقام نو بلند کر دیندے نے اللہ انہاں لوگاں دے درجات نو بلند کر دیندے نے حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ انہاں دی ماں چلدیاں چلدیاں بغداد دا سفر کر دیتا ہے نا حتیٰ کہ بغداد دے اندر پہنچ گئیاں نے یہ تو بغداد دے مدرسے دے اندر جاندیاں نے حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ دی ماں مدرسے دے مدیر دے نال ملاقات کر دیاں نے نا اوہ مدرسے دے مدیر مدرسے دے پرنسپال اے میرا چھوٹا یا لال انہوں قرآن دا حافظ بنانا ہے نا اللہ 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 جدوں مائنیاں گلاں کر دیئے مدرسے دا مدیر کہندا ہے نا انہاں بچیاں دے کھانے لوگاں دے گھراں دے اندر لگے ہوئے نے نا ساڈے کول اتنی گنجائش نہیں دے حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ ان دی ماں کہندی ہے اے پرنسپل صاحب کھانے دی پریشانی نہ لو کھانے دا میں بندوبست کر کے آئی ہاں بس میرے پتر نو تھوڑی جگہ دے دیو جدے میرا پتر قرآن یاد کرے قرآن یاد کرن تو بعد اوتھے سو جاوے اللہ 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 آخر کار مدرسے دے پرنسپل نے مدرسے دے مدیر نے اجازتاں دے دیاں حضرات گرامی ذرا توجہ کر دے جانا اگر ساری تقریر نہیں سنی تے انہاں باتاں نو اپنے دلاں دیاں تختیاں تے لے کے لے جاؤ میں تانوں کہانیاں تے کسے نہیں سنا رہا میں اللہ دا قرآن سنا رہا ہوں یہ نبی پاک دا فرمان سنا رہا ہوں حضرات گرامی ذرا توجہ کرنا حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ ادھر مدرسے دے اندر داخل ہو گئے نا تے ماں واپس آ جاندے ہے تھاندے اللہ آخر کار دن گزر دے جاندے نے دن گزر دے جاندے نے ماں اس کائنات تو چلی جاندی ہے نا ادھر حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ ایک قرآن پڑھ رہنے قرآن پڑھ رہنے قرآن پڑھ رہنے ایک قرآن پڑھ دینے جدو نیند آندی ہے اتھے ہی سو جاندے نے نا جدو انہاں نو بھوک لگ دی ہے تلونڈی والو اردا گردوں آنے والو ذرا توجہ کرنا حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ جدو انہاں نو بھوک لگ دی ہے نا جڑے باقی طالب علم ہوندے نے نا وہ تے لوگاں دے گھراں دے اندر چلے جاندے نے نا حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ وہ جیڑا کٹو سی نا وہ توڑا سی ان دے اندر سکی روٹی دا ایک ٹکڑا نکالتے نے حضرات گرامی ذرا توجہ کرتے جانا غور کرتے جانا وہ روٹی دا ٹکڑا نکال دے رہے نا تے چل دیا بغداد دے دریا دے قریب پہنچ جاندے نے نا او دریا دے وچ سکی روٹی دے ٹکڑے نو بھگوندے نے تے کھاندے نے اور آسماناں والے نظراں کردے نے او کہندے اللہ سونیا تو کتنا غفور الرحیم ہے تو کتنا غفور الرحیم ہے میرے نال دے جڑے طالب علم نے میرے نال دے جڑے کلاس فیلو نے انہاں نو کولیاں دے اندر تو سالن دتا ہے نا اللہ میرے واسطے تو دریائی بہا چھڈے لے سبحان اللہ
ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੋਲੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਸਾਲਣ ਦਿੱਤਾ ਏ, ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਤੂੰ ਦਰਿਆਈ ਬਹਾ ਛੱਡੇ ਨੇ। ਓਏ ਪਤਾ ਚਲਿਆ ਜਿਨ੍ਹਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਇਆ اللہ نے انہاں دی زندگی تبدیل کر دیتی۔ آخرکار حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ جدو اس بچے نے قرآن یاد کر لیا، قرآن حفظ کر لیا تے چل دیا اپنے گھر دے اندر آ جاندا ہے نا، رات دا سمائے نا حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ انہاں نے جدو دروازہ کھٹکھٹایا ہے نا، نال والی گوانڈن کہندی ہے او پتر کی لین آیا میں، او کنہ دے کر دے اندر آیا میں۔ حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ فرمان دینے اللہ والی اے میرا ہی کارے ناؤ، اے میرا ہی کارے ساڑھا تے تالا لگا ہوئے ناؤ، ہائے میری ماں کتے دی، میری ماں کتے دی ناؤ، تے نال دی گوانڈن کہن دیئے او میرے پترا تیری ماں تس کہنا تو چلی گئے ناؤ، للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اوہ پترا تیری ماں تس گئے نہ تو چلے گی زینا۔ حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ ہنہ دیاں کھیاں دے وچوں آسمان دیاں لڑیاں جاری ہو گیاں، آخر کار دروازہ کھول دینے نا، معیشہ دا ٹائم ہو جاندے وضو کر دینے، نماز پڑھ دینے، تے نماز پڑھن تو بعد کہن دینے اللہ سونیا میں تیرے کل کچھ نہیں مانگدا، میرے ماں باپ نو میں نو خواب دے اندر دکھا دے۔ حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ فرما دے رہے اوے رات دا وقت تلونڈی والو، اوے اردا گرتو آنے والو ذرا توجہ کرتے جانا، رات دا وقت حضرت امام محمد بغدادی رحمت اللہ علیہ فرما دے اوے میں رات ستا پیا، میری ماں تے میرا باپ میں نو جنت دے اندر دکھائی دیتے رہنا، اوے بیٹا اسی تینو قرآن دا کاری بنایا ہے، اسی تینو قرآن دا حافظ بنایا ہے، یہ دی وجہ تو اللہ ذوالجلال نے سانو جنت دے اندر محلتا کر دیتے نے۔ ہوئے قرآن دلان دے زنگ اتارے، ڈوبے ہوئے بیڑے تارے، ہوئے نانے تینوں آوازاں مارے، اور نہیں لوڈا کدرے جان دیاں، ہوئے گھلاں جے رب نال کرنیاں نے، اے تو پڑھ لو قرآن دیا۔ حشر دے ہاڑے حافظانو، حشر دے ہاڑے کاریانو، رب نے وکھرا راج دینے، حشر دے ہاڑے حافظانو، رب نے وکھرا تاج دینے، پڑھ دا جاتے چڑھ دا جا تو، پڑھ دا جاتے چڑھ دا جا تو، لٹو رحمت رحمان دیاں، کھلاں جے رب نال کرنیاں نے، آئی تا پڑھ لو قرآن دیاں۔ پتہ چلیا جنہ لوگاں نے قرآن نو سینے دینا لایا، اللہ ذوالجلال انہاں لوگاں نو دنیا کائنات بھی شانہ عطا کر دینے، اور کل قیامت دا دن ہوئے دا اللہ ذوالجلال حافظ قرآن نو کہن دے اے حافظ قرآن پڑھ دا جا چڑھ دا جا، جتھے والناس دا مقام ہوئے دا اوتھے تیرا اختتام ہوئے دا۔ دعا ہے کہ اللہ ذوالجلال سنو انہاں باتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور قرآن و حدیث دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔